بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، پنجابی شوق تہانوں خوش آمدید کہندے آں۔ تے اج اسیں تہانوں اپنا پاکستان دی اک بڑی معروف و مشہور ہستی ڈاکٹر خالد صاحب آف سمندری، اوہناں نال ملوان والے آں تہانوں، تے نالے تہانوں اک جانور دکھاواں گے اوہناں دا کہ جیہڑا اوہناں نے گھر دا تیار کیتا ہویا جانور آ۔ تے اس توں علاوہ کہ ایہہ جیہڑے ساڈے جنے وی پرانے شوقین نیں، کسے وی اپنا تعریف دے محتاج نہیں ہے خالد صاحب، سارے دوست ایہناں نوں جاندے نیں۔ تے باقی کجھ جیہڑی ینگ جنریشن ہے، نئے آئے نیں لوک، یعنی غائبانہ تعارف تے ساریاں نال ماشاءاللہ ایہناں دا ہے وا، مگر اج تہانوں ایہناں کولوں بیٹھاں گے، انشاءاللہ ایہناں نال ملاقات کراں گے، تہانوں ایہناں دا جانور دکھاواں گے۔ اس توں علاوہ تہانوں اپنا بولی بریڈ دے اندر یا بولی بریڈ دے متعلق تہانوں اسیں کافی جیہڑا ایہناں نالج لے کے دیواں گے ایہناں کولوں، جنا ساڈے کول کم ٹائم دے، کیونکہ بڑی ایہناں دی وی نوازش ہے کہ اوہناں نے سانوں اینا ٹائم دتا۔ تے اسیں انشاءاللہ تہانوں اوہناں کولوں جنے ٹپ ہوئے بولی بریڈ بارے لے کے دیواں گے۔ تے دوستو، ملدے آں اپنا خالد صاحب نوں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جناب۔ تے ڈاکٹر صاحب، سب توں پہلے تے تہاڈی بڑی نوازش کہ تسیں سانوں اپنا ٹائم دتا۔ اسیں تہاڈے کول چل کے آنا سیگا تے بلکہ تسیں ساڈے شہر تشریف لے کے آئے ہو تے بڑی نوازش ہے، تہاڈی محبت ہے۔ تے اج اسیں اپنا پنجابی شوق دے اپنے چینل دے ذریعے اک تاں اپنا بولی بریڈ جیہڑی ہے ایہنوں پروموٹ کر رہے ہاں، جس طرح کہ تہانوں پتا۔ تے دوسرا اسیں اج تہاڈے کولوں ٹائم اس کر کے لیا کہ اسیں جیہڑے پرانے شکاری ہے نیں، ہے نیں۔ جی، جی۔ بہرحال غلطیاں ہر بندہ کردا تے سکھدا ہے۔ جی۔ مگر اج اسیں تہاڈے کولوں سپیشلی جیہڑی ینگ جنریشن ہے، نئے آن والے شوقین ہے نا، اوہناں واسطے اسیں تہاڈے کول ٹپس وی لینیاں نیں، بولی بریڈ دے متعلق وی تہاڈے کول پتا کرنا ہے، ہر چیز پچھنی ہے۔ تے سب توں پہلاں تے ڈاکٹر صاحب دا، آخر عبید بھائی، اپنا تعارف تے تہانوں پہلے اسیں کروا ہی چکے ہاں، ڈاکٹر خالد صاحب آف سمندری۔ تے ڈاکٹر صاحب، تسیں اپنا پہلے کجھ کہنا چاہندے ہو تے تھوڑا جیہا پیغام دیو، فیر اس توں بعد تہاڈے جانور دے متعلق گل کراں گے جی۔ سر، گزارش ایہہ ہے کہ جیہڑا ایہہ بولی شوق ہے جی، ایہدے چ پاکستان چ ہر کتیاں دا شوق ہے، لیکن سانوں ایہہ بولی کتیاں دا شوق ہے، لڑان والیاں دا۔ ایہدے چ لوکاں دی اٹریکٹو بہت زیادہ نیں، لوک ایہنوں بہت زیادہ پسند کردے نیں۔ جے اخراجات دیکھیے تے جنا اک جرمن شیفرڈ دا خرچہ، اونا ہی ایہناں دا خرچہ۔ بالکل۔ ایہناں دا کوئی زیادہ خرچہ کوئی نہیں۔ سمجھ کہ ایہناں دا خرچہ زیادہ ہووے، قطعی طور تے ایہناں دا زیادہ خرچہ نہیں۔ جنا جرمن شیفرڈ نے، اونا ہی ایہدا شوق ہے۔ یعنی ایہہ سوال اسیں تہانوں پچھنا وی سیگا، کیونکہ بہت سارے لوکاں دے ذہن دے وچ ایہی اک سوال ہوندا ہے جی کہ بولی کتا جیہڑا رکھنا کہ مطلب اک مجھ تہانوں ایہدے واسطے رکھنی پیندی ہے کہ اینا خرچہ؟ نہیں، نہیں سر، نہیں، ایسی کوئی گل نہیں۔ ایہدے چ کوئی، ایہہ سب جو وی کجھ ماردے نیں، جھوٹھ ماردے نیں شکاری جنے وی، کہ پاکستان چ ایس ویلے جنے میرے دوست احباب نیں، کولیگ میرے ہون گے، اوہ ہو سکدا میرے نال سینئر وی بندے وی ہون، لیکن موسٹلی میرے دوست جیہڑے نیں، رائے ضیاء اللہ صاحب نیں، ایس ویلے کمالیے توں بلانگ کردے نیں، بہت پرانے شوقین نیں، راجہ ظفر صاحب نیں، چیچہ وطنی توں بلانگ کردے نیں۔ میرے جیہڑے اک حلیف سی راجہ جاوید صاحب، اللہ مغفرت کرے، کہ پاکستان چ اس ویلے اسیں شوق کیتا جس ویلے دو گروپ سی، اج تے پاکستان چ 50 گروپ نیں، لیکن جنی دیر اسیں شوق کیتا اونی دیر راجہ جاوید تے ڈاکٹر خالد the group سی۔ سمجھ، ہن تے بے شمار گروپ بن گئے نیں، جیہڑا اندازہ ہی کوئی نہیں ہیگا۔ تے میں تے جناب شوقیناں نوں ایہہ کہواں گا کہ شوق جیہڑا نا دوستانہ ماحول چ ہونا چاہیدا، بھائی چارے نال ہونا چاہیدا۔ ایہدے چ کوئی مخالفت کوئی کسے دی نہیں، کتے لڑنے چاہیدے نیں، بھراواں دے وی لڑن تے اتفاق نال لڑنے چاہیدے نیں۔ ایمانداری میدان تے تک رہنی چاہیدی نیں، ذاتی نہیں بنانی چاہیدی ان شوق دے وچ۔ تے ڈاکٹر صاحب، اک سانوں تسیں ایہہ دسو کہ جس طرح کہ لوکاں دا صرف ایہی کہنا کہ بولی جیہڑی بریڈ ہیگی، بولی کتا، کہ صرف ایہہ لڑان واسطے لوک رکھدے نیں۔ سانوں تسیں ایہناں توں ہٹ کے دسو کہ بولی بریڈ جیہڑی ہیگی اے، as a guard dog, as a home، مطلب تسیں سیکیورٹی واسطے یا اپنے طبیلے دی سیکیورٹی واسطے تسیں بولی بریڈ نوں کیسا سمجھدے ہو؟ میں کہنا جناب کہ بولی جیہڑی بریڈ ہے، ایہہ راکھی واسطے اتنی اچھی ہے کہ تسیں اندازہ نہیں کر سکدے۔ اک تاں اوہدا ہر بندے نوں خوف ہے، جتھے ڈیرے چ بولی کتا بجھیا دیکھ لیا نا، کوئی جرأت نہیں کردا کہ اوہنوں پتا کہ اس ڈیرے چ کتا بجھیا ہویا۔ تے ایہہ بالکل جناب اتنی زیادہ راکھی کردے نیں جنی کہ جرمن شیفرڈ اور گدی کردے نیں، اوہناں نالوں وی زیادہ راکھی کردے نیں۔ ڈاکٹر صاحب، اوہ تہاڈے جرمن شیفرڈ دی گل توں یاد آ گئی، حالانکہ اسیں وی شوقین آں، مگر اک گل ہے کہ جرمن شیفرڈ رکھیا سیگا رکھوالی واسطے تے کہندے 2 مہینے بعد جرمن شیفرڈ ہی چوری ہو گیا۔ ہاں، بالکل، بالکل، بالکل صحیح ہے۔ ایسی ممی ڈیڈی بریڈ ہے۔ امپورٹ بریڈ آ، اسیں ایہنوں مندے آں، اچھی بریڈ ہیگی آ اپنے، مگر ہر بریڈ دا اک اپنا فنکشن ہوندا، اپنا کم اور لیکن کتے دیکھو نا جی، کتا بائی نیچر کتا ہی ہے۔ اک لیبرے وی کتا ہی ہے، اک جرمن وی کتا ہی ہے۔ جیہڑیاں صلاحیتاں لیبرے چ نیں یا جرمن چ نیں یا دوسرے کتیاں چ نیں، سیم پوزیشن، اونی ہی سمجھداری نیں۔ سمجھداری نیں۔ ایہہ لوکاں دے غلط خیال آ کہ لیبرے بہت سمجھدار آ یا جرمن بڑا سمجھدار آ۔ تہانوں اینے اینے سمجھدار نیں، تہانوں اسیں سنائیے پریکٹیکلی لائف دیاں گلاں، تے تسیں اندازہ نہیں کر سکدے۔ ڈاکٹر صاحب، شیئر کرو ایسے کر کے تہاڈے کول۔ میں یقین کرو کہ میرے کول بلی کتا تے میں سیر واسطے جا رہیا۔ میرے نال دو ملازم آ میرے۔ ایہہ ایمانداری نال میں صحیح واقعہ سنانا۔ اگے اک نلکا، میں اوہنوں آکھیا، "کتا نہواؤ۔" تے اوہ نلکے والا کہندا، "جی، ایتھے کتا نہ نہواؤ۔" اچھا۔ میں کہیا، "یار، کتا ہی نہوان ڈیا نا، کیہڑی گل دی؟" اوہنے آ کے مینوں دھکا مار دتا۔ اچھا۔ اوہنے مینوں دھکا ماریا، کتے نے جیہڑا نوکراں کول چھٹ کے اوہنوں پھڑ لیا۔ یار، مینوں مصیبت پے گئی اوہنوں چھڈان دی۔ صحیح ہے۔ یعنی کہ اینے وفادار نیں کہ بالکل جنے دوسرے کتے وفادار نیں۔ بس لوک سمجھدے نہیں نا اس چیز۔ جی، جی، بڑے سمجھدار نیں۔ ہاں۔ تے دوستو، ہن اگلی ویڈیو دے وچ اسیں تہانوں انشاءاللہ نا اپنا ڈاکٹر خالد صاحب دا گھر دا تیار کیتا ہویا جانور جیہڑا ہیگا، انشاءاللہ اگلی ویڈیو ایہہ وی ساڈی ہوم بریڈ ہے تے انشاءاللہ تعالیٰ جی میں گارنٹی نال کہہ سکدا کہ جنے کو کتے میں لڑائے نیں، ہاں جی۔ میچاں دے دوران میچ جنے کو لڑائے نیں، ہاں جی۔ تے الحمدللہ جی اک کتا، میں 37 منٹ میرا کتا لڑیا تے اوہ میں اوہ ہر کے پھڑیا، کتا نہیں ہریا، ہاں، ہاں۔ میں ہتھ کر آپ پھڑیا لڑ کے۔ کہ بس۔ تے دو کتے میرے ججاں نے ہرائے نیں، دو کتے میری لائف دے وچ دو ججاں نے ہرائے تے جس توں میں مطمئن نہیں اوہناں فیصلیاں توں۔ ہجے تک وی؟ ہجے تک وی میں مطمئن نہیں، دو فیصلے۔ تے باقی انشاءاللہ اج تک اللہ دی مہربانی نال میرا کتا، اللہ تعالیٰ نے مینوں ایہہ نہیں دکھایا کہ میں کتا ہر کے میرا کتا ہریا۔ چلو جی، اللہ پاک تہاڈے یقین اعتماد جیہڑا ہے قائم رکھے۔ جی، ہاں۔ تے دوستو، انشاءاللہ اگلی ویڈیو دے وچ تہانوں ڈاکٹر صاحب دا اپنا جیہڑا گھر دا ذاتی تیار کیتا ہے کتا، نالے تے تہانوں اوہدی بریڈ لائن دے بارے دساں گے کہ کیہڑی لائن بریڈنگ آ اوہدی، کدھروں آ رہیا تے کیہڑیاں لائناں چوں۔ ساری بات آ، ایہناں دی جنی وی بریڈ ہیگی ہے، ساری گھر دی تیار کیتی ہوئی ہے۔ انشاءاللہ جی۔ ساڈے چینل سبسکرائب کرو، ویڈیو نوں لائک شیئر کر کے تے اپنا کمنٹ کر کے ضرور دسیو کہ تہانوں ڈاکٹر صاحب دیاں جیہڑیاں قیمتی گلاں نیں کیسیاں لگیاں نیں۔ اللہ حافظ۔